اسی تے نسبت رسول دا اتنا احترام کرنے ہیں تے رسول اللہ دا احترام ساڈے دل چ کنا ہوئے گا انشاءاللہ۔ اللہ اکبر۔ اور سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی، مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی، ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا، دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا، اور لوڑ نہیں رہن دیتی اُراں پراں جان دی، جگ اتے تم پہ گئی نبی سلطان دی۔ اب آپ سے ہم کلام ہوتے ہیں، میری مراد شہزادہ خطابت محبوب عوام قاری القرآن محترم جناب حضرت مولانا قاری محمد یوسف ربانی صاحب تشریف لاتے ہیں اور خطاب فرماتے ہیں۔ محترم جناب حضرت مولانا قاری محمد یوسف ربانی صاحب حافظہ اللہ تعالی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما خلقت الجن والانس الا ليعبدون۔ اللہ تعالیٰ تانوں سارے نو ایمان عافیت صحت دی لمبی زندگی دے اور خوش رکھے۔ اج دا سننا سنانا اپنی بارگاہ چ قبول فرمائے۔ اللہ تعالیٰ سانوں اپنے دین دی خدمت کرن دی توفیق نصیب فرمائے۔ جو میں آیت کریمہ تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے، اس دا ترجمہ یہ ہے وما خلقت، اللہ رب العزت فرماندے نے میں نہیں پیدا کیتا الجن والانس، جن اور انسان نو، الا مگر لیعبدون، تاکہ وہ صرف میری ہی عبادت کریں۔ جن ایک عالم مخفی دی مخلوق لطیف مخلوق نظر نہیں آندی، اس واسطے دا مادہ جیم اور نون ہے۔ جیم اور نون نال جننے لفظ بنتے ہیں اس مادے تو انہاں دے اندر نظر نہ آنے دا معنی پایا جاتا ہے۔ جنین اس بچے نو کہندے نے جو ماں دے پیٹ وچ ہوئے تے نظر نہ آئے۔ جنت او باغات نے جو سانو نظر نہیں آندے۔ مجنون انہوں کہندے نے جیدی عقل سانو محسوس نظر نہیں ہوندی۔ تو جن ایسی مخلوق ہے جو نظر نہیں آندی لیکن یہ وجود موجود ہے، یہ مکلف ہے شریعت دی، اور انس انسان یہ نام اس واسطے رکھا گیا کہ ایک دوسرے تو بغیر نہیں رہ سکتے، ایک دوسرے دا تعاون کرتے ہیں۔ انس لفظ انس اور محبت الفت تو ہے، یہ نسیان تو نہیں کہ بھولن ہار ہے، جن بھی بھولن ہار نے، انسان بھولن ہار کلا نہیں، جن بھی بھولن ہار نے۔ یہ انس تو ہے جو ایک دوسرے دے نال انس رکھتے ہیں، تعاون ایک دوجے دا درکار ہے، تنہا زندگی نہیں گزار سکتے۔ یہ دو مخلوقاں نو اللہ تعالیٰ نے فرمایا کہ میں اپنی بندگی واسطے پیدا فرمایا۔ ما خلقت الجن والانس الا، علماء تشریف فرمانے میں ایک طالب علم ہاں کہ جدوں نفی دے بعد استثناء آئے او دا معنی پھر حصر دے اندر چلا جاندہ ہے کہ صرف اور صرف نہیں میں پیدا کیتا جنت انسان نو صرف لیعبدون، اتھے لام تعلیل واسطے ہے، وجہ علت دسن واسطے کہ انسان اور جن دی تخلیق دی وجہ کی ہے، یہ دی حکمت کی ہے کہ وہ میری عبادت کرن۔ اللہ تعالیٰ دی ہی صرف عبادت واسطے انہوں پیدا کیتا گیا ہے۔ آیت کریمہ عبادت دے موضوع تے بڑی جامع آیت، بڑے عنوان اس آیت دے اندر نے۔ ایک عنوان ہے کہ جن اور انسان دی تخلیق دی حکمت اور مقصد کی ہے۔ دوسرا عنوان ہے کہ
عبادت صرف اور صرف اللہ دی کرنی چاہیے۔ تیسرا عنوان ہے کہ عبادت او دی کرنی ہے جن نے پیدا کیتا ہے۔ اس طرح دے بڑے عنوان تسی یہ چوں نکال سکتے ہو۔ تو میرے پیارے بھائیو، اللہ فرما رہے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، میں انہوں اپنی عبادت واسطے پیدا فرمایا۔ لوگ مشہور نے، امیر درد کہہ گیا کہ درد دل کے واسطے پیدا کیا انسان کو، ورنہ طاعت کے لیے کچھ کم نہ تھے کرو بیاں۔ یہ بڑا ہی بیہودہ اور باطل اور غلط شعر ہے۔ انسان دی تخلیق دا مقصد درد دل نہیں بلکہ عبادت اور توحید ہے۔ درد دل تے مشرک بھی کئی بڑے درد دل اور ہمدرد اور خیر خواہی دا جذبہ رکھتے سی۔ صحیح مسلم دی حدیث ہے کہ سیدہ عائشہ رضی اللہ عنہا نے پوچھے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم، اے عبداللہ بن جدعان جڑا ہے کانا فی الجاہلیت، اے جڑا جاہلیت دے اندر عبداللہ بن جدعان چودھری سی، بڑا سخی سی، اے حاتم تائی نالوں بھی بڑا سخی سی۔ فرمایا یصل الرحم ویطعم المسکین، اے مسکین نو کھانا بھی کھلاندا ہے، صلہ رحمی بھی کردا ہے، خدا ترسی بڑی کردا ہے، مال بڑا خرچ کردا ہے، کیا انہوں بھی کچھ ملے گا؟ فرمایا نے ایک بار بھی رب کو اپنے گناہاں دی معافی نہیں منگی، شرک تو کفر تو توبہ نہیں کیتی، ایدی ہمدردی، ایدا درد دل، ایدی خدمت انسانیت اینو قیامت نو کوئی فائدہ نہیں دے گی۔ تو انسان دی تخلیق دا مقصد درد دل نہیں بلکہ عبادت اور توحید ہے۔ اللہ اکبر۔ اور اسی طرح میرے محترم پیارے بھائیو کہ عبادت کیدی کرنی ہے؟ اللہ دی، تے کلے اللہ دی عبادت کرنی ہے، اللہ دی تے صرف اللہ دی۔ یہ ایت کریمہ سانو دس دیئے۔ خالق کائنات اعلان فرماندے نے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ عبادت کیدی کرنی ہے؟ جڑا خالق ہے، جڑا خالق نہیں وہ معبود نہیں۔ وما خلقت الجن والانس، میں پیدا کیتا ہے تاکہ میری عبادت کرن، جو خالق نہیں وہ معبود نہیں ہو سکتا۔ عبادت جیدی کرنی ہے او دا خالق ہونا شرط ہے۔ اللہ خالق کل شیء، اللہ ساری کائنات دا خالق ہے تے اللہ ہی ساری کائنات دا معبود ہے۔ ان ربکم اللہ الذی خلق السماوات والارض فی ستۃ ایام ثم استوى علی العرش یغشی اللیل النہار یطلبہ حثیثا والشمس والقمر والنجوم مسخرات بامرہ الا لہ الخلق والامر تبارک اللہ رب العالمین۔ خالق ہوئے تے حکم بھی ہو دا، بندگی بھی او دی ہونی۔ اللہ اکبر۔ اللہ نے ایک پہلا دسا، پھر فرمایا کہ کلے اللہ دی۔ اس واسطے قرآن مجید جتھے بھی عبادت دا لفظ آیا نا اللہ دے بارے اتھے ترجمہ کیتا گیا لیوحدون، تاکہ اللہ نو کلا منو، اللہ دی توحید منو۔ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اے یعبدون دا ترجمہ لیوحدون کر دے سی۔ اللہ اکبر۔ کلے اللہ تعالیٰ دی عبادت کرنی ہے۔ توحید عبادت دے اندر یہی اصل توحید ہے۔ جے عبادت وچ توحید نہیں تو وہ عبادت اللہ نو پسند نہیں۔ صحیح مسلم دی روایت ہے، خالق کائنات فرماندے نے، نبی کریم روایت فرماندے نے، فرمایا انا اغنش من ان الشرکاء، میں سارے شریکاں تو بے نیاز ہاں۔ من عمل عملا اشرک فیہ معی غیری ترکتہ وشرکہ، جڑا کسے بھی عمل دے اندر میرے نال کسے نو شریک بنائے، میں شرک نو بھی چھڑ دینا تے اس مشرک نو بھی چھڑ دینا، میرا او دا کوئی تعلق نہیں۔ اللہ اکبر۔ تو اللہ نے سانو اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے، حالانکہ
سوچن دی گل ہے کہ ساری کائنات ہی اللہ دی بندگی کر دی ہے. سبح للہ ما فی السماوات و ما فی الارض، ساری کائنات زمین و اسمان دا ذرہ ذرہ اللہ دی عبادت کردا ہے. کہتے فرمایا یسبح للہ ما فی السماوات و ما فی الارض، ہر چیز ہی دی بندگی کر دیئے. تو پھر انسان تے جن نو کیوں کیا؟ اتھے اللہ نے اختیار نہیں دیتا، اتھے اللہ نے انہوں جن تے انسان نو مکلف بنا کے اختیار دیتا ہے. اختیار صرف بندگی وچے، اختیار صرف بندگی وچے، چاہے تو نیکی کرے چاہے تو برائی کرے، اتنا ہی اختیار ہے. باقی نیری بن دینا، سورج نو جناب روک دینا، یا اولاد جڑی نہ دینا، یا لڑکے نو لڑکی بنا دینا، یا کارساز یا مشکل کشائی تے حاجت روائی تے کشتیاں پار لانا، ڈبدیاں نو تار دینا، تردیاں نو ڈبو دینا. اللہ اکبر، اے میرا اختیار نہیں، نہ کسے نبی دا، نہ ولی دا، نہ کسے نیک دا، نہ کسے فرشتے دا، صرف ایک نہیں سانو اختیار ملے ہے. فرمایا اما حل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا. یا شکر گزار بن جا یا نہ شکرا بن جا، یا نیک بن جا یا بد بن جا. ساڈا اختیار صرف یہ دائرے دے اندر ہے. اللہ نے سانو اپنی بندگی واسطے پیدا کیتا ہے، مکلف بنایا شریعت دا، تے سانو اختیار بھی اللہ نے بندگی وچ دیتا ہے. کار سازی دے اندر، مشکل کشائی دے اندر، حاجت روائی دے اندر نہ کوئی رب دا شریک ہے، نہ اللہ نے کسی نے اختیار دیتا ہے. اللہ اکبر کبیرہ. عبادت کرنی ہے، عبادت وچ اختیار ہے. حساب کتاب بھی اسی بنیاد تے ہوئے گا. جنت جہنم دے فیصلے بھی توحید تے شرک دے اتے ہون گے. جتھے اختیار ہے اتھے امتحان ہے، اتھے ہی جزا سزا ہے، اتھے ہی انعام ہے. کیوں بھئی؟ تے لوکاں نے تو پتہ نہیں نیک بندیاں نو کیڑے کیڑے اختیار دے دیتے، وہ شرک کردے نے. اللہ انہاں نو ہدایت نصیب فرمائے تے سانو بھی سارے نو توحید دی سمجھ نصیب فرمائے. اللہ اکبر. تے ایتھے جڑا اللہ نے فرمایا میں پیدا کیتا ہے، اللہ نے ارادہ شریعہ دا ذکر کیتا ہے، ارادہ کونیاں نہیں. اگر ایک ارادہ ہوندا اللہ دا جڑا انہیں شریعت سانو دیتی، اللہ نے شریعت دے کے نال اللہ نو پسند کیے کہ میرے بندے جہنم تو بچ جان، نیکی دا راہ اختیار کرن. پسند ہے پر مجبور کوئی نہیں. تے کونیاں ہوندا ہے کہ تدبیر کائنات، سورج چاند ستارے، ہوا فضا، زمین اسمان پیدا کرنا مارنا، اے سارے اختیارات میرے اللہ دے نے. ایتھے خلق تو کہہ کے ارادہ شریعہ دا ذکر ہے. اللہ نو پسند ہے کہ بندے میری عبادت کرن، لیکن مجبور نہیں کیتا. اگر مجبور کردہ تو پھر دنیا دے اندر کوئی انسان مشرک نہ ہوندا. ساری کائنات ہی اللہ دی فرمانبردار تے عبادت گزار ہوندی. اللہ نے عبادت اختیار دیتا ہے. جانور پیدا کیے تیری وفا کے واسطے، کھیتیاں سرسبز ہیں تیری غذا کے واسطے، چاند سورج اور ستارے تیری ضیاء کے واسطے، سارا جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے. بابا سمسام گل ودا کے کردا ہے، کہنا سب تھی بہتر آدمی، ہر چیز کر دیے خادمی، کتے کھولوے کتے جولوے، بچیاں تو کھو کے چولوے، تیرے اگے سکتا ہے کون کو، سبحانہ سبحانہ. وما خلقت الجن والانس الا لیعبدون. اور عبادت کے نو کہندے نے الخضوع للہ بالطاعت، اللہ دی اطاعت کردیاں ہویا او دے سامنے انتہا درجے دی عاجزی دی انتہا ہو جائے، انہوں عبادت کہندے نے. جتھے اللہ دا نام آ جائے بندہ جھک جائے، جتھے رب دا حکم آ جائے اتھے ہر چیز چھڈ کے رب دے سامنے تواضع، تذلل، بندگی، بیچارگی، قسم پرسی، اللہ اکبر دا اظہار کرنا، انہوں عبادت کہندے نے. فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون. اللہ فرماندے نے میں بندیا تینوں اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے. اور عبادت دیاں چار قسماں نے. کئی
کئیاں عبادتاں دا تعلق بندے دے دل دے نال ہے، اینو قلبی عبادت کہندے نے۔ مثلا ما فوق الفطرت کسے دا خوف رکھنا، کسے کولوں امید رکھنا، کسے تے بھروسہ کرنا، کسے تے اعتماد کرنا۔ اللہ اکبر کبیرہ، ایک فطری طور تے بندہ ڈر جاندا جویں موسیٰ علیہ السلام سوٹا سپ بنیا تے دوڑ پے۔ اللہ اکبر، اے کوئی شرک نہیں۔ تے ما فوق الاسباب کسے دا خوف رکھنا، اگر میں جناب فلاں دے نا تے نہ دیتا میری مجھ مر جانی ہے، پھر انج ہو جانا ہے، فلاں نقصان ہو جانا ہے۔ اے شرک عبادت ہے، صرف خاص اللہ واسطے ہونی چاہیے۔ ایک قولی عبادت ہے، بندہ زبان دے نال جو زور ورد پکار دعا تے اللہ تعالیٰ دے نام دا جو جناب وظیفہ کردہ زور پکار دا عبادت ہے، غیر اللہ واسطے کرے تے شرک ہے۔ اسی طرح کئیاں عبادتاں تعلق بدن دے نال ہے، اے قیام رکوع سجدہ ہے جڑیاں اللہ اکبر عبادات بدنی نے، کسے اور واسطے کرو گے تے شرک ہے۔ پھر مالی عبادتاں نے، بندہ نظر نیاز اللہ دے نام تے دیوے تے عبادت ہے، غیر اللہ دے نام تے دیوے تے شرک ہے۔ عبادت دیاں چار قسماں نے، ہر بندہ ادا اقرار تشہد دے اندر کردا ہے، التحیات للہ والصلوات والطیبات، التحیات للہ والصلوات والطیبات۔ میریاں قولی بدنی تے مالی ساریاں عبادتاں اللہ واسطے۔ فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ و بذالک امرت و انا اول المسلمین۔ اللہ فرما رہے نے میرے سونے تو اعلان کر دے، میرا جینا موت فوت ہونا ایک ایک لمحہ لحظہ تیرے واسطے یہ تے دے اندر کوئی دوسرا شریک نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم پیارے بھائیو، ہر بندہ ہر ویلے عبادت کردا، چاہے مسلمان ہوئے چاہے کافر ہوئے، ہر انسان ہر لحظہ عبادت کردا ہے۔ البتہ فرق ہے کوئی اللہ دی عبادت کردے نے، کوئی غیر اللہ دی عبادت کردے نے۔ عبادت تو بغیر زندگی دا ایک لمحہ بھی نہیں ہوندا، ایک لحظہ بھی نہیں ہوندا۔ تسی تے میں ذرا سوچنا ہے، اللہ نے سانو اپنی عبادت واسطے بنایا ہے تے میں کہ دی عبادت کر رہا۔ ایک بندہ ہوئے جڑا اللہ دی عبادت کردا ہے، اللہ اکبر کبیرہ، تے ایک بندہ ہوئے جڑا اپنے نفس دی عبادت کردا ہے، اپنا نفس اے دی خواہشات تے چلنا، اینو ہی اللہ اکبر عبادت کیا گیا ہے۔ اللہ فرماندے نے ارائیت من اتخذ الہہ ہوا، کئیاں بندیاں نے اپنے دل نو ہی اپنا معبود بنا لیا، جویں دل کردا اوویں کہندا اوویں کردے نے، جویں دل چاہندا اوویں کردے نے، جویں دل دی من کے چردے نے، جویں مرضی ہوندی اوویں کردے نے۔ اللہ اکبر کبیرہ۔ تے کئیاں بندیاں نے اللہ اکبر اپنے دل نو معبود بنا لیا، نفس دی بھی بندہ پوجا کردا ہے، خواہشات دی بھی پوجا کردا ہے۔ تے کئیاں بندیاں نے جناب اللہ اکبر شیطان دی پوجا شروع کر دیتی ہے۔ قیامت والے دن خالق کائنات بندیاں کو سوال کرن گے، الم احد الیکم یا بنی آدم اللہ تعبد الشیطان انہ لکم عدو مبین۔ او جنمیوں دسو اج پھسے پیو، میں تانوں نہیں سی آکھیا شیطان دی عبادت نہ کریا جے تہاڈا بڑا کھلم کھلا دشمن ہے۔ یہ تو پتہ لگا کئی بندے شیطان نو بھی پوجدے نے۔ کیوں بھئی؟ گندیاں فلماں تے اوریانی فحاشی بدکاری دے جننے جنڈے جننے پروگرام ترتیب دیندے نے، کیدے آکھے دے نے؟ شیطان دی پوجا۔ اللہ اکبر۔ کئی بندے ہوندے نے جناب بڑے معاہد، خوش فہمی ہے کہ اسی بڑے توحید والے ہیں، لیکن دنیا دے پجاری نے درم و دینار روپے پیسے دی پوجا کر دینے، کہندے نے مولوی صاحب پیسہ تے سارا کچھ ہے، عیسیٰ پیر نہ موسیٰ پیر سب سے بڑا ہے، پیسہ پیر کی کریے جی، کاروبار نہیں چلدا، جھوٹ نہ بولیے، دکان نہیں چلدی، دودھ نہیں وکدا، فلاں نہیں ہوندا، فلاں نہیں ہوندا، انج دے فکرے انہیں یاد کیتے نے، گردانہ پوریاں سنا دیندے نے۔ اللہ دے
नबी फरमाते ने सही बुखारी की रवायत है ऐसा अब्दुल दिनार व अब्दुल दिरहम हलाक हो गया जेड़ा दिरमो दिनार की पूजा करदा मालदारां नाल ताल्लुक होवे चाह चढ़ जांदा मालदारां च बैठे तो बड़ा खुश हुंदा मेरा फलाना ताल्लुक है फलाना मेरा बड़ा राबता है फलां मेरा बड़ा यार बेली है पैसियां दा मालदारां च बैठ के हर वेले माल ते कारोबार दियां ही गल्लां करदा इहदा दिल ही इत्थे लगदा है ये निशानी है बंदा जेड़ा दुनिया के चुंगल के अंदर बुरी तरह फस गया है उलमा की मजलिस बैठया करो ते ईमान दियां गल्लां करया करो ए दिरमो दिनार रुपया पैसा किसी दे कोल नहीं जाना अल्लाह अकबर दुनिया के धोखे में मत आना भाई ये दुनिया हमेशा रही है पराई इस दुनिया के धोखे में मत आना भाई ये दुनिया हमेशा रही है पराई बड़ी जिन की सतवत बड़ी जिन की शौकत बड़ी जिन की शोहरत बड़ी जिन की दौलत मगर जब दुनिया ने रुख उनसे फेरा गए इस जहां से दोनों हाथ खाली इस दुनिया के धोखे में मत आना भाई ये दुनिया हमेशा रही है पराई बंदे जनाब तौहीद वाले ने नमाजी ने सारा कुछ जनाब बड़े खुशफहमी विच ने लेकिन दुनिया नूं मबूद बना बैठे रुपए पैसे की पूजा कर रहे हैं कपड़े की पूजा हो रही है हदीस में जाता है कपड़े ते चादर की पूजा करते हैं अज आओ भगत किहदी हुंदी है जिहदे कपड़े चंगे होण जिहदे थल्ले लैंड क्रूज़र होवे जिहदे कोई दुनिया जानी करोड़ नालों तो नहीं ना वध सकदे तुसीं क्यों बई जिन्नी भी इकट्ठी कर लो करोड़ नाल तो नहीं ना वध सकदे तो मैं गुजारिश कर रहा सानू अल्लाह ने अपनी बंदगी वास्ते पैदा किया है बंदगी दियां किस्मां भी तुहानू दसियां बंदगी की तारीफ भी दसी ते बंदगी हर बंदा ही करदा है कोई दुनिया की करदा कोई शैतान की करदा कोई ख्वाहिशात की करदा अल्लाह अकबर कबीरा ते अल्लाह दा बंदा कौन है जिहड़ा अपने मकसद हयात ते कामयाब है कौन है ओ अबुदुल्लाह अल्लाह फरमांदे ने अल्लाह की इबादत करो ते ये भी ओ वे जिहड़ा अल्लाह की इबादत करदा है या अय्युहन्नास उबुदू रब्बकुमुल्लज़ी खलक़कुम वल्लज़ीन मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तकून अल्लाह की इबादत करने वाले यही अल्लाह अकबर कामयाब ने अने इबुदूनी हाज़ा सिरातुम मुस्तकीम अल्लाह फरमाते ने मेरी इबादत करो ही सीधा रास्ता है अल्लाह अकबर कबीरा मैं तौहीद के हवाले नाल चंद गल्लां करनियां ने मैं ना असल च 6 महीने तो बीमार रहा अल्लाह ने मैंने दोबारा सेहत दी दोबारा सेहत नहीं दोबारा जिंदगी दी पहली खुराक ते ही मैनू ना दवाई एंटीबायोटिक इन्नी तेज़ी रिएक्शन कर गई अल्लाह मेरा माफ़ फरमाए वो मैनू ही फिर पता है तो मैं उदों अल्लाह को दुआ की सी या अल्लाह मैनू इंज दुनिया तो ना लैके जाई मैनू अपना दीन सुनांदा होवां ते फिर दुनिया तो लैके जान लग्या कोई दिल ते मुतमिन होवे कि या अल्लाह तेरी तौहीद सुनांदे आए हैं उस तो बाद फिर मैं यही ज़्यादा सोचा कि यार मौजू बड़े लोग बयान करते हैं कोई माँ की शान कोई बाप का मुकाम तो मैनू ज़्यादा तौहीद इबादत तो अल्लाह के नाल जिहड़े जोड़न वाले मौजू ने ये ज़्यादा बयान करने चाहिए ने ताकि साडा खात्मा भी ये ते ही होवे अल्लाह तुहानू खुश रखे वेख्या ना तुसीं मेरा वजूद घटिया कई तो मैनू पछाणदे ही नहीं अल्लाह ताला ने दोबारा सेहत दी माशाअल्लाह ए पिछला ही बुध होया जिहड़ी मेरे दवाई का कोर्स मुकम्मल होया ते अज तुहाडे कोल ही मैं पहली लंबी तकरीर कर रहा अल्लाह कबूल फरमाए मैं गुजारिश कर रहा खालके कायनात ने अपनी बंदगी वास्ते बनाया है और दूसरी जगह ते अल्लाह फरमाते ने दूसरी आयत करीमा अल्लाह इबादत सिर्फ अल्लाह दी है ते अल्लाह दे ही हक है यही मैं तुहाडे सामने चंद गुजारिशात करनियां ने शेख साहब आ गए ने कि नहीं खालके कायनात फरमाते ने वाला कद बासना फी कुल्ले उम्मतिर रसूला अने इबुदुल्लाह वजतनिबुत तागूत
अल्लाह फरमाते ने असी उम्मतां दे अंदर जमातां दे अंदर अपने रसूल भेजे ते रसूलां दा काम की सी जाके वाद करदे सन अल्लाह दी इबादत करो तागूत तो बच जाओ। अल्लाह अकबर कबीरा। उम्मत दा लफज कुरान दे अंदर 4 मानियां च इस्तेमाल होया है। उम्मत दा एक माना जमात हुंदा जिवें इस आयत करीमा दे अंदर अल्लाह ने फरमाया उम्मत दा एक माना इमाम हुंदा है। अल्लाह फरमाते ने इन्ना इब्राहीम काना उम्मतन। इत्थे उम्मत दा माना इमाम इब्राहीम कल्ले इमाम सन। इत्थे उम्मत दा माना जमाना हुंदा है। अल्लाह जो यूसुफ अलैहिस्सलाम दे 2 कैदी साथी सी ना जेड़े छुट गए तो एक नूं कहा एक सूली चढ़ जाएगा तो एक जड़ा बादशाह नूं पिलाएगा तो उन्होंने आख्या जड़ा बच जाना सी कि मेरा भी जाके उत्थे जिक्र करी अपने बादशाह दे कोल के एक बेगुनाह कैदी वो जेल पिया कट रहा है। वकाल अल्लज़ी नजा मिनहुम वद्दकर बाद उम्मतिन। इत्थे उम्मत दा माना जमाना वो भुल गया ते किसे वक्त जाके फिर याद आया। एक उम्मत दा माना अल्लाह अकबर कबीरा मिल्लत हुंदा है मिल्लत तरीका मजहब। अल्लाह अकबर फरमाया इन्ना वजदना आबाअना अला उम्मतिन। जो इन्होंने दसिया जाता ना अल्लाह का वाद है क्योंकि साने असी तो अपने प्यो दादे का इंजी तरीका वेखिया है। उम्मत का माना 4 मानिया इत्थे अल्लाह ने की फरमाया वलकद बासना फी कुल्ले उम्मतिन रसूला। फरमाया कि मैं हर जमात ग्रोह के अंदर हर इलाके के अंदर रसूल भेजा। ते रसूल जनाब कौन हुंदा जिन्हों अल्लाह भेजे। अल्लाह अकबर मरज़ई कहते हैं नबूवत कसबी है असी कहने नबूवत वहबी है। कसबी किहनूं कहते हैं कि बंदा मेहनत दे नाल नबी बन सकता है। पहले इन्ने नफल जिक्र अज़कार इन्नी इबादत करे नेक बन जाए नेक तो जनाब वली बन जाए वली तो फिर जनाब अगे बन तरक्की करदा करदा फिर नबी बन जाता है। मेरे मोहतरम प्यारे भाइयों नबूवत कसबी नहीं नबूवत वाहबी है। अल्लाह फरमाते ने वलकद बाअसना असी नबियां नूं भेजिया। नबी अल्लाह चुनदा है नबी अल्लाह बनांदा है नबी अल्लाह भेजदा है। इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़्निही व सिराजम मुनीरा। अल्लाह इत्थे भी फरमाया बासना असी भेजिया। अल्लाह दे प्यारे खलील ने किहदे कोलों मंगिया सी कि नबी भेज रब्बाना वबअस वलकद बासना फी कुल्ले उम्मतिन रसूला अन इबुदुल्लाह। जाके रसूलां ने आख्या अल्लाह की इबादत करो वजतनिबु तागूत तागूत तो बच जाओ। तागूत किहनूं कहंदे ने ये तागूत दा लफज तुगयान तो बनया। तुगयान दा माना सरकशी हुंदा है। जदों दरिया दा पानी किनारियां तो बाहर निकले कहंदे दरिया च तुगयानी आ गई है। बंदा जदों अपनी औकात तो बाहर निकले उदों तागूत बन जाता है। साडी औकात की है असी अल्लाह दे बंदे आ। जो बंदा बंदगी चो निकल के रब बन जाए और अपनी इबादत करे अपनी मन मर्जी करे अपना धंधा चलाए अपना कानून बनाए रब की जमीन ते अपने आप को मनवाए उदों तागूत बन जाता है। इज़हब इला फिरऔन इन्नहु तगा। वो कहता सी मैं रब आ ते अल्लाह ने फरमाया जा फिरौन नाल तागूत बनया बैठा है अपनी इबादत करवांदा। तागूत बड़े ने पर वड्डे वड्डे तागूत 5 ने। पहला तागूत सबनों बड़ा तागूत जिहड़ा शैतान हुंदा है जिहड़ा अल्लाह दी बंदगी दे खिलाफ दावत देंदा है लोकां नूं गैरुल्लाह दी बंदगी दी दावत देंदा है अल्लाह दी नाफरमानी नूं बड़ा मुज़य्यन करदा खूबसूरत करदा। शैतान सबनों बड़ा तागूत है। और दूसरा तागूत अल हाकिमुल जाइर अल मुगय्यिर लिहकामिल्लाह। ओ हुक्मरान जिहड़ा अल्लाह दे अहकाम ते शरीयत नूं बदल देवे अपनी शरीयत नाफज कर देवे। अल्लाह अकबर कबीरा तागूत हुंदा जे मेरे प्यारे भाईओ। ते तीसरा ओ बंदा जिहड़ा अल्लाह दे नाज़िल कीते ते फैसला नहीं करदा वो भी तागूत हुंदा है। लेकिन इत्थे एक शर्त समझी जाएगी कि जिहड़ा हलाल समझे गैर शरीफ फैसला करके उन्होंने हलाल समझे कि मैं जो कह रहा ठीक है वो तागूत है।
ابن عباس رضی اللہ تعالیٰ فرماندے نے تفسیر تبری جو لے کے سنا رہے ہیں، علامہ البانی نے سلسلہ صحیح چ بھی انہوں نقل کیتا ہے، دی سند بھی صحیح ہے۔ حضرت ابن عباس فرماندے نے من جاہد بما لانزل اللہ، جڑا اللہ دی نازل کیتی دا نکار کرے فہو کافر، انہوں کافر ہے۔ ومن اقر بہی، جڑا انکار نہ کرے اقرار کرے، ولم یحکم، تے فیصلہ بھی نہ کرے، قرآن و سنت کے مطابق فیصلہ بھی نہ کرے، تے کرے بھی اقرار کہ قرآن حدیث میں ماننا، اللہ دی کتاب نے، دین شریعت، اللہ اکبر، میں مسلمان ہاں، فیصلہ نہیں کردا، فرمایا وَهُوَ ظالمٌ، وہ ظالم ہے، کافر نہیں۔ جب اسی گناہ گار ہیں، ایک فیصلہ حکمران کردا ہے، ایک فیصلہ میں بھی تے کر رہا نا، ناراض نہ ہویا جے۔ ایک بندہ داڑھی جدو کٹاندا تو فیصلہ کردا ہی ہے نا بھی کیوں بھائی کٹانی چاہیے کہ نہیں، فیصلہ ہوتا ہے نا، یہ کوئی فیصلہ نہیں، فیصلہ کر کے گھروں تردا نا، پیسے جیب چ پا کے شیو کران چلنا، کیوں بھائی نہیں اسی سمجھانا ہی ہے انشاءاللہ تعالی۔ مثال جان کے دیتی ہے، ہو سکتا ہے کسی نے کوئی چوٹ لگے تو مان جائے۔ اللہ تعالیٰ شیخ صاحب تشریف لائے نے ماشاءاللہ۔ اسی طرح وہ تغوت ہے جڑا کہے رب دے مقابلے چ میری عبادت کیتی جائے تو تے راضی بھی ہوئے، انہوں تغوت کہندے نے۔ فرمایا وَجْتَنِبُوا الطَّاغُوتَ، اگلی آیت کریمہ سنو، اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، اللہ نے فیصلہ کر دیتا ہے۔ قضا، اللہ دا فیصلہ دو طرح دا ہوندا ہے، ایک قضا جڑا ارادہ اللہ دا فیصلہ شرعی ہوندا ہے، ایک اللہ دا فیصلہ کونی ہوندا ہے۔ جڑا شرعی ہوندا ہے اللہ پاک نے اسے اختیار دیتا ہے، اللہ نے فرمایا میں فیصلہ کر دیتا ہے رب دے علاوہ کوئی عبادت نہ کرو، اللہ دے علاوہ عبادت نہ کرو، میں فیصلہ کر دیتا ہے۔ لیکن کئی بندے اللہ دی عبادت نہیں کر دے، اتھے فیصلہ اللہ دا شرعی ہے، اس واسطے اللہ نے اختیار بھی دیتا ہے، کئی کر دینے تے کئی نہیں کر دینے۔ جب فیصلہ ہوندا نا کونی تے پھر دنیا دا کوئی ایسا نہیں سی جڑا رب دی عبادت نہ کردا، اللہ نے عبادت دا فیصلہ کر کے نال اختیار بھی دے دیتا ہے، جیڑا چاہے کرے، نہ کرے گا تو میں جہنم جو چھوڑ دیاں گا، تو آنو اختیار ہے عبادت کرو یا نہ کرو۔ لیکن میرا ٹل فیصلہ کہ اللہ دے علاوہ عبادت دے لائق کوئی نہیں۔ اللہ نے اپنا حق بیان فرمایا۔ میرے محترم پیارے بھائیو، اتھے نال ہی پھر والدین دا حق دسیا تے سوال پیدا ہو سکتا ہے نا، رسول دا حق کتھے؟ اللہ تو بعد رسول دا حق ہے کہ والدین دا؟ کیوں بھائی بول چھڈو، اللہ تو بعد رسول دا حق ہے کہ والدین دا؟ تے رسول دا تے نا ہی نہیں آیا۔ اللہ نے فرمایا میں فیصلہ کر دیتا ہے میرے علاوہ عبادت نہ کرو، تے والدین رسول دا حق کی ہے؟ رسول دا حق اللہ دے حق دے وچ شامل ہے، کیونکہ عبادت وہی قبول ہوئے گی جڑا طریقہ مصطفیٰ تے کرے گا۔ اتباع رسول تے جڑی عبادت ہوئے گی، حق وچ ہی آ گیا۔ تو میں گزارش کر رہا ہوں، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور رب دی کریے بندگی، چھڑ دے وہ بندگی ہوران دی، آؤ پھڑیے مرشد مدنی، چھڑ پیر وی ٹھگاں چوران دی، جنہ پھڑے آئے مرشد مدنی، اُتے بندہ ذوالجلال دا، ہر ویلے دی کھلا ہی کھلا دربار اسمانہ والے دا۔ کتے مالک کائنات نے فرمایا قُلْ أَتَعَالُوا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا۔ خالق کائنات فرماندے نے اے میرے سونے حبیب پیغمبر، تسی اعلان فرما دیو، آؤ میں تانوں پڑھ کے دساں جڑیاں چیزاں اللہ نے تہاڈے تے حرام کر دتیاں نے، تے سب نوں وڈا حرام، سب نوں پہلے جڑی اللہ
اللہ نے حرام دا ذکر فرمایا، محرمات وچوں سب نو پہلا حرام کیے اللہ تشرکو بہی شیئا، رب دے نال شرک نہیں کرنا، شرک سب نو بڑا حرام ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم پیارے بھائیو، اللہ تبارک و تعالیٰ فرماندے نے، میں پڑھ کے سونیا دس ذرا کہ نبی کریم معبود نہیں، نبی کریم محکوم نے، حاکم میرا اللہ ہے، حکم اللہ دے رہا ہے، مصطفیٰ نو دے رہا ہے، قل تعالوا اتلوا ما حرم ربکم علیکم اللہ تشرکوا بہ شیئا۔ اے شیئا کہہ کے اللہ نے سارے شرک دے دروازے بند کر دیتے۔ جدو نفی دے سیاق وچ نکرہ آئے، لا تشرکو نفی ہے تے شیئا نکرہ ہے، جدو نفی دے سیاق وچ نکرہ آئے، شیئا نکرہ دا فعل ہے، پھر عموم دا معنی دیندا ہے کہ شیئا دے اندر رب دے علاوہ ہر چیز شامل ہے، کسے نو بھی رب دا شریک نہیں بنانا، او فرشتہ ہوئے، او نبی ہوئے، او ولی ہوئے، حجر ہوئے، شجر ہوئے، پتھر ہوئے، مورتی ہوئے، صنم ہوئے، کوئی ہوئے، جیڑا بھی ہوئے، رب دے علاوہ کسے نو بھی رب دا شریک نہیں بنانا۔ شیئن کہہ کے اللہ نے شرک دے سارے دروازے ہی بند کر دیتے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرماندے نے، سند دی ضعیف ہے، ترمذی دی روایت ہے، من اراد ان ینظر الی وصیت محمد صلی اللہ علیہ وسلم، جڑا بندہ اے چاہتا ہے کہ میں ویکھا رسول کریم دی وصیت کیے جہدے تے آپ دی مور لگی سی، تے فرمایا او اے آیت کریمہ پڑھ لے، قل تعالوا اتلوا ما حرم ربکم علیکم اللہ تشرکوا بہ شیئا، اے آیت کریمہ پڑھ لے۔ حالانکہ نبی کریم نے ساری زندگی کوئی وصیت نہیں کیتی جہدے تے مور لگی ہوئے، لیکن ابن مسعود دا مقصد یہ سی کہ ساری زندگی چو سب نو زیادہ تاکید نال تے اہمیت نال نبی کریم علیہ السلام نے جڑا مسئلہ بیان کیتا وہ توحید دا مسئلہ ہے، یہ وصیت دے قائم مقام۔ اللہ اکبر فرمایا کہ وہ نبی کریم دی وصیت جن ویکھنی ہے تے مور لگی ہے، فرمایا یہ کہ اللہ دے نال شرک نہ کرو۔ آخری حدیث سن لو، حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ تشریف فرما رہے تے نبی کریم علیہ السلام دے پیچھے تشریف فرمانے سواری تے، صحیح بخاری دی روایت ہے، فرماندے نے کنت ردیف النبی صلی اللہ علیہ وسلم علی حمار، ایک روایت دوسری جے اس کھچر دا نام افیر ذکر کیتا، قربان جاواں، اس کھچر دے بھی اللہ نے درجے کنے بلند کیتے جدی نسبت محمد مصطفیٰ نالو، او دا نام افیر ہے۔ حدیث دیاں مقدس کتاباں عبارتاں تے متن وچ او دا نام آ رہا ہے، کڈی قسمتاں والی، کیوں بھئی اسی تے نسبت رسول دا اتنا احترام کرنے ہیں تے رسول اللہ دا احترام ساڈے دل چ کنا ہوئے گا انشاءاللہ۔ اللہ اکبر۔ او سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی، مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی، ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا، دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا، او لوڑ نہیں رہن دیتی اُراں پراں جان دی، جگ اتے تم پہ گئی نبی سلطان دی، تے میرا نبی اماماں دا می ورے درود سلاماں دا، اونچا رتبہ نبی دے غلاماں دا، رب کیتا فضل بتھیرا ہے، میں ہور کی لینا رب کولوں سونا نبی محمد میرا ہے صلی اللہ علیہ وسلم۔ نسبت مصطفیٰ جدوں بھی مل جائے اللہ انہوں بلند کر دیندا ہے۔ او خیر دا نام ہے، فرمایا میں نبی کریم علیہ السلام دے پیچھے سوار ہے، پتہ لگا سواری تے ڈبل سواری تے پابندی نہیں ہونی چاہیے، جے سواری چکن جوگی ہوئے تے دو سوار بہ جان تے حدیث وچوں ثابت ہے، پر اے بھی کوئی نہیں ثابت سواری دی کیپیسٹی انی نہ ہوئے تے پھر بندہ جناب او دے تے مشقت ہوئے ماڑی ہوئے تے بندہ اوور لوڈنگ کر دے، جویں بیت
المقدس دا سفر کیتا حضرت عمر نے سواری دوواں نو چکن جوگی نہیں سی فرمایا اینا سفر تو پیدل چل اینا میں پیدل چلنا اج کی ہوندا موٹر سائیکل دو بندیاں واسطے بنایا جاندا ہے اے پورا ٹبر ہی جناب ایکو موٹر سائیکل تے لد کے 6 نیانے تے میاں بیوی او پہ جاندے نے او اینی کلی ہوندی ہے جے موٹر سائیکل چلدا گھومدا جے ٹوٹ جائے تے کنیاں ہلاکتاں ہو سکدیاں نے ایتھے چھت بس جڑی چھت بھری ہوندی ہے بندیاں نال اے اوور لوڈنگ بھی گناہ جے قیامت نو ذرے ذرے دا حساب ہونا نا تے اوور لوڈنگ دا بھی حساب ہونا ہے خودکشی ہے نبی کریم علیہ السلام دے پیچھے بیٹھے نے سوار نے آمنہ دے لال علیہ السلام کسی دا وقت ضائع نہیں کر دے ہر ویلے تعلیم تربیت بیٹھے نے تے فرمان دے نے ساڈے جدوں بہندے نے گپاں چھپاں پچھوں کتھے دا میں جلندر دا تو کتھے دا میں دکھڑی دا تو کتھوں دا میں روپڑ دا اینا جی پچھلی جان نہیں اسی چھڈ دے او پچھلا ہی لئی پھرنے ہاں سانو اگے پاکستانی ہون تے ذرا فخر نہیں تے دکھڑی دا تے روپڑ دا تے جلندر دا تے سکھر دا پتہ نہیں کتھوں جوڑ دے رہنے ہاں کئی رشتے ہی نہیں کر دے اے پچھوں جلندر دا نہیں اس واسطے میں ادنا رشتہ نہیں کرنا کڈی وڈی جہالت ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تربیت کر دے سی جدوں کوئی موقع مل جاندہ آمنہ دے لال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا معاذ اتدری ما حق اللہ علی العباد اے معاذ کیا تینوں پتہ ہے اللہ دا حق بندیاں دے کیے و حق العباد علی اللہ تے بندیاں دا اللہ تے حق کیے تو جاننا ہے حضرت اللہ اکبر حضرت معاذ بن جبل فرماندے نے اللہ و رسولہ عالم اللہ تے دا رسول زیادہ جان دے نے علماء تشریف فرمانے عالم و اسم تفضیل اگے مقدر عبارت ہوئے گی عالم و منی میرے نالوں زیادہ جان دے نے یا عالم و مننا میرے ساڈے نالوں زیادہ جان دے نے اللہ اکبر کبیرہ جڑے بیچارے شرک دی پان وچ پڑے تے شرک دی پان وچ ہی چڑے شرک دی پان ویچی اللہ اکبر سارے پرورش پارے نے انہاں دا دماغ پٹھا ہو جاندہ ہے اللہ کئیاں جیاں سوچاں دماغاں نو پٹھیاں کر دیندہ ہے وَنُقَلِّبُ أَفْئِدَتَهُمْ وَأَبْصَارَهُمْ اللہ دنیا جے سزا دیندہ ہے انہاں دے دل بھی پٹھے کر دیندہ ہے انہاں دیاں نظراں بھی پٹھیاں کر دیندہ ہے اللہ اکبر کبیرہ میرے محترم پیارے بھائیو اے جڑے شرک وچ پلے بڑے نے ہر جگہ تو شرک ثابت کر دینے جنہاں نو اللہ نے توحیدی سمجھ دیتی اور جگہ جگہ تے رب دی توحید ثابت کر دے نے اللہ و رسولہ عالم کہن دے نے ویکھو جی اللہ تے رسول دو نے عالم ایک سی گئے پتہ لگا جڑا علم اللہ دا ہے اوہی علم رسول دا ہے اللہ تے رسول دا علم کوئی ہے اللہ اکبر کر دیتا نا شریک حالانکہ منی عبارت محذوف ہے یا مننا عبارت محذوف ہے تے دوسری گل جتھے مسئلہ ہوئے شریعت دا جتھے مسئلہ ہوئے امور شریعہ دے نال تعلق رکھ دا اوتھے تسی کہہ سکتے ہو مولوی صاحب تسی جان دے ہو تے اللہ جان دے کیونکہ مسئلہ شریعت دا مولوی صاحب نے دین پڑھے ہے کیوں جی تے تو اڈا گمان ہے منو نہیں پتا مولوی صاحب میں کہاں ہاں بھئی سوموار دا روزہ رکھنا سنت ہے کہ نہیں تے جنوں نہیں نہ پتا کہندا مولوی صاحب تانوں پتا تے اللہ نوں پتا ہے تے ٹھیک ہے تے جتھے ہوئے نا امور مسئلہ تعلق رکھدا اللہ اکبر تدبیر کائنات نال تے تکوینی امر ہوئے اوتھے کلا کہنا اللہ عالم اوتھے دوسرے نو اللہ دے نال نہیں جے جوڑنا میں کہاں دسو بھئی کالو می پینا کہ نہیں پینا تسی کہو اللہ عالم ہاں بھئی اے دی شادی ہونی ہے تے پھر انہوں اللہ نے اولاد دینی ہے کہ اے دی اولاد ہونی ہے کہ نہیں ہونی تسی کہنا اللہ عالم اینے کتھے فوت ہونا ہے اللہ انہوں کنی عمر ملی ہے اللہ عالم جتھے مسئلہ تکوینی ہوئے اتھے اللہ عالم جتھے مسئلہ شرعی ہوئے اتھے مولوی صاحب تسی تے جا اللہ نو پتہ ہے تو انہوں پتہ ہے اتھے کیا صحابی نے اللہ و رسولہ عالم کیونکہ مسئلہ سی شریعت دا عبادت اللہ دا حق مسئلہ شریعت دا سی
اللہ و رسولہ عالم اللہ اکبر کبیرہ۔ میرے محترم پیارے بھائیو، پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا حق اللہ علی العباد، اللہ دا حق بندیاں دے کیوے، اللہ دا حق بندیاں دے کیوے، ان یعبدوہ ولا یشرکو بہی شیئا۔ اللہ فرماندے نے، پھر اللہ دے نبی فرماندے نے اللہ دا حق بندیاں دے کیے، او دی عبادت کرن تے او دے نال شرک نہ کرن۔ وحق العباد علی اللہ، بندیاں دا حق اللہ دے کیے، فرمایا اللہ یعذب من لا یشرک بہی، جڑا بندہ اللہ نال شرک نہیں کردا اللہ تے حق ہے کہ اس بندے نو عذاب نہ دے۔ اس بندے نو ایتھے ایک سوال ہے، اتنے سوال ہے کہ اللہ تے بندیاں دا حق کیویں، حالانکہ پیدا تے اللہ نے کیتا ہے، اللہ خالق ہے تے مخلوق دا حق کیویں؟ اسی تے ساری زندگی عبادت کرتے رہیے تے اللہ نے جڑا سانو پیدا کیتا او دا حق نہیں ادا کر سکتے۔ بندیاں دا حق اللہ دے کیویں ہو گیا؟ او تے ساڈا خالق ہے۔ یہ دو جواب نے۔ ایک جواب یہ کہ اللہ نے رحمت کردیاں اپنے آپ تے واجب کر لیا بندیاں نو امید دلان لئی کہ تسی شرک نہ کرو، تے انجیے جو میرے تے فرض ہے، میرے تے واجب ہے، میں تانوں جنت دا داخلہ دیاں گا، جہنم چ عذاب نہیں دیاں گا۔ اللہ نے قرآن چ ذکر فرمایا کتب ربکم علی نفسہ الرحمہ، اللہ نے فرض کر لیا اپنی ذات تے میں اپنے بندیاں تے رحمت کرنی ہے۔ حدیث باغ میں چاہتا ان رحمتی سبقت علی غضبی، اللہ فرماندے نے میری رحمت میرے غصے تے آئی ہوئی حاوی ہے، تائیں تے اللہ نے جنت دے 8 دروازے تے جہنم دے 7 دروازے رکھے نے تاکہ لوکاں نو پتہ لگ جائے اللہ دے غصے تے اللہ دی رحمت حاوی ہے۔ اللہ نے اپنے آپ تے رحمت کرنا فرض کر دیتا ہے، جویں اللہ نے ایتھے فرض کیتا ہے ایویں اللہ نے اپنے آپ تے حرام بھی کیتا ہے۔ اللہ فرماندے نے حدیث قدسی یا عبادی انی حرمت الظلم علی نفسی، اے میرے بندیوں میں اپنے تے ظلم حرام کر لیا ہے تاکہ ظلم دی قباحت دا پتہ لگ جائے، اے دی اللہ اکبر ہلاکت دا اندازہ ہو جائے۔ اللہ نے اپنے آپ تے ظلم حرام کر لیا ہے تے تہاڈا ظلم اللہ کیویں برداشت کرے گا جدوں اللہ آپ ہی نہیں ظلم کردا؟ تہاڈا ظلم کیویں برداشت کرے گا؟ اللہ اکبر کبیرہ۔ تو میرے پیارے بھائیو پہلا جواب ہے اللہ نے اپنے آپ تے لازم کیتا ہے، کسے نے اللہ تے لازم نہیں کیتا۔ تے دوسری گل اللہ دا بندیاں دا اللہ تے حق ہے، اللہ پاک نے او حق اپنے تے لاگو کیتا ہے، اینو کہندے نے حق تفضل۔ ایک ہوندا حق تفضل، ایک ہوندا حق مقابلہ۔ حق مقابلہ کی ہوندا ہے عمل کرنے والے نو دے عمل دا برابر جزا سزا دیتی جائے، ایک نیکی کیتی ہے ایک دا ثواب دے دو، یہ ہے حق مقابلہ، جنہ کرو گے اُنہ ہی۔ ایک ہے حق تفضل، اللہ تے لازم ہے لیکن وہ اپنے تے فضل و رحمت کردیاں ہویاں اپنی جناب وچوں اپنے بندیاں تے رحمت کردہ فضل کردہ، بندہ نیکی ایک کردہ تے ثواب 10 دا دیندہ، بندہ نیکی ایک کردہ ثواب 17 دا دیندہ، بندہ نیکی ایک کردہ ثواب 700 دا دیندہ، بندہ نیکی ایک کردہ تے ثواب بغیر حساب دیندہ۔ انہوں کہتے ہیں حق تفضل۔ تو انہوں ایک حدیث سناواں جے عمل کرو گے تے انشاءاللہ۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ جمعے والے دن غسل کر کے آئے، پیدل چل کے آئے، امام دے قریب ہو کے بیٹھے تے خاموشی نال خطبہ سنے، کیوں بھئی اس طرح آداب دا خیال رکھدے ہوئے آئے، فرمایا ہر قدم دے بدلے، ہر قدم دے بدلے 1 سال دے قیام دا تے 1 سال دے روزیاں دا ثواب اللہ لکھ دیندہ ہے۔ اچھا ہوں بندہ 500 قدم چل کے آیا تے انہوں 500 سال دے روزیاں دا تے 500 سال دی راتاں دی تہجد دا ثواب اللہ نے۔ علماء فرماندے نے اس تو وڈی فضیلت والی روایت ذخیرہ حدیث وچ ہے ہی کوئی نہیں۔ کرو گے عمل انشاءاللہ؟ انہوں جرا ڈبل سواب مل جانا، نال گولیاں بھی مل جان گیا، ہو سکتا پیدل چلن دے نال ہی اللہ تہاڈی تکلیف دور کر دے۔ تو میں گزارش کر رہا اللہ اکبر
اے حق اللہ دا حق تفضل ہے خالق کائنات نے اللہ اکبر اپنے تے حق فضل کر دیا ہویا اپنے دے لاگے فرمایا اللہ جیڑا بندیاں دا آکے تھے بھی گل ایک بندہ شرک نہیں کردا تے عبادت بھی نہیں کردا او دا معاملہ کیسا ہوئے گا شرک بھی نہیں کردا عبادت بھی نہیں کردا انہوں دسو کی ملے وہ بھی جہنم جائے گا کیونکہ نبی کریم نے فرمایا حق العباد بندیاں دا حق اللہ تے جڑا عبادت نہیں کردا او عبد نہیں ہوندا عباد عبد دی جمع جڑا عبادت نہیں کردا او عبد نہیں ہوندا او دا اللہ تے کوئی حق نہیں ہوندا اللہ اکبر شرک نہ بھی کرے اپنے خواہشات دی پوجا کردا ہے تے خواہشات دے نال جڑے معاصی گناہ جڑے ہوندے نے اے خواہشات دی پوجا کرنا بھی تے شرک ہی ہے میرے محترم پیارے بھائیو وہ بھی جہنم چی جائے گا آمنہ دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے جدو بیان فرمایا حضرت معاذ نو چاہ چڑھ گیا چہرہ تمتم آ گیا چہرے تے بشاشت آ گئی مسکراہٹ آ گئی دل دے اندر فرحت آ گئی طبیعت اندر تسکین سکینت آ گئی تے بڑے خوش ہو گئے سرور و انبساط وچ آ کے فرمان لگے سونیا افلا ابشر الناس کیا میں لوکاں نو اس گل دی خبر نہ دے دا کہ شرک نہ کرو گے اللہ تو انو عذاب نہیں دے گا آمنہ دلال جناب محمد کریم فرما دینے لا تو بشرہم فیتکلو تو انہوں لوکاں نو بشارت نہ دیوی اے گل لوکاں نو سرے آمنہ دسی اللہ اکبر کی تے توکل ہی نہ کر لین ایسے تے توحید دے ہوتے جناب بھروسہ ہی نہ کر لین میرے محترم پیارے بھائیو جدو بندہ توحید تے بھروسہ کرن دا کی مطلب ہے او عمال دے اندر سستی کرنگے کاہلی کرنگے غفلت کرنگے تے اللہ نے جنت دے اندر جڑے اعلیٰ درجات بنائے نے توحید آلیاں واسطے او عمل جنہ کوئی زیادہ کرے گا درجہ بھی اونچا ہوئے گا اگر عملہ جی سستی کرن لگ پے تو پھر جنت دے اعلیٰ درجات تو محروم ہو جانگے اس واسطے انہوں ایسی گل نہ سنائی جے نال سستی پیدا ہو جائے ساڑھے بھابیوں نو پتہ لگ جائے نا زور دیاں 10 دی بجائے 8 پڑھنیاں بھی ثابت نے کیوں جی میں ویسے ہی دسیا تو انہوں ہن 8 ہی نہ شروع کر رہا ہے یہ تو اڈیاں 2 چھڑان دا ثواب کی تے منو ہی نہ جائے زیادہ تو زیادہ پڑھو اللہ دا قرب حاصل ہوتا ہے اللہ اکبر فرمایا اچھا بشر جڑا لفظ نا اے بشر جلد نو کہندے نے تے ایسی خبر جے اثرات ایسے جلد ہوتے ظاہر ہونا انہوں بشارت کہندے نے کئی دفعہ بندے وچوں غمگین ہوندے نے تے اتوں ایویں جھوٹا موٹا ہس دے نے بندے پہچان لیندے یار تو اج خیر ہے چہرہ مرجایا تینوں لگدا کوئی پریشانی ہے تو ہے کہ نہیں تے جدوں بندے نو صحیح خوشی ہوندی ہے نا تے بندے دے الفاظ بھی تے میل ملاقات بھی تے جناب دا چہرہ مورا ایک ایک انگ وچوں پتہ لگدا اج بڑا خوش ہے خیر دے ہے اینو بشارت کہتے ہیں لیکن کدی کدی اے لفظ بطور تنزن اللہ نے کافران واسطے بھی استعمال کیتا فبشرہم بعذاب علیم لیکن اکثر ادا استعمال اچھی خبر دین واسطے تنالے بھی پتہ لگا جدو اللہ تو انہوں کوئی خوشی دوے تے تحدیث نعمت دے طور تے او خبر اپنے مسلمان پراوانو دیا کرو تاکہ انہاں دے اندر بھی اللہ دا شکر پیدا ہوئے سانو تو تھوڑی جی کوئی نعمت لب جے چھپانے ہو باہر نہ گل کریں مینوں اللہ نے ایتھوں منافع بڑا دیتا ہے مینوں اج اتنا منافع ہویا باہر نہ کسی نے دسی اللہ فرماندے نے اما بنعمت ربک فحدث تیرے تے نعمت کیتی ہے دوجیاں نوں بھی دس تاکہ تیرا بھی شکر والے پاسے دل آوے تے انہاں نوں بھی اللہ شکر دی توفیق دے فرمایا ہوتے ہیں اللہ اکبر فلا تبشرہم ایتھے کوئی آخری گل سن لو پیارے بھائیو ہر مسئلہ ہر ایک نوں نہیں سنائی دا ہر مسئلہ بندے نو دیکھ کے او دی عقل دے حساب نال انہوں مسئلہ سمجھاؤ جن مینوں پتہ ہے اج میری تقریر وچوں کئی گلاں تواڈے اتوں دی ننگیاں ہونیاں نے تسی کہنا تے سانوں مدرسے جی پڑھان لگ پیا ایداں ہی ہویا نا سمجھ بھی آئی ہے کہ نہیں آئی توحید اللہ دا حق ہے بندیاں تے کہ او دی عبادت کرو پر ہر مسئلہ ہر ایک نو نہیں سمجھانا علماء فرماندے نے جڑے مسئلے دے نال عمل دی سستی دا خدشہ ہوئے وہ نہیں دسنا
اگے ہی غفلت دا تے سستی دا تے دین تو دوری دا دور ہے تے اور فضائل سنا کے باقی حق مار رہا، چوری کر رہا، ڈکیٹی کر رہا، پرلے درجے دا بشماش ہے۔ پر آدھو ساڑھے نال چلا لا تے اے بھی فضائل 49 کروڑ نیکیاں انج مل جانیاں نے، 50 کروڑ انج مل جانیاں نے، اگے ہی تے او دا بیڑا گرک ہویا پیا ہے، اور تو اور تو فضائل سنا کے مٹھیاں شوگر والیاں گولیاں کھلا کے ہور بیڑا گرک کری۔ قرآن مسانی کتاب ہے، اتھے کلی فضیلت نہیں، نال ترغیب دے ترہیب بھی دسنی واجب ہے۔ تو میرے پیارے بھائیو، ہر ایک نو امام بخاری نے باب بنیا من خص بالعلم قومن دون قومن، فرمایا کہ کسے قوم نو کوئی علم دسنا تے کسے نو نہ دسنا جڑا سمجھ نہ سکے۔ اللہ اکبر کبیرہ۔ ایتھے تسی دیکھو ساڈے ایک شادی سی پچھلے دناں چ، تے حافظ صاحب دے بھائی نے حامد محمود صاحب انہاں نکاح پڑھایا، اور خطبہ دسیا کہ دف بجانی جائز ہے، ڈھول ٹمکے جائز نہیں۔ باہر نکلے تے سارے شادی والے نے ڈھول تے مرچاں لائیاں تے کہندے حافظ صاحب فتویٰ دے گئے نے ڈھول دی خیر ہے۔ انہاں دف نو ڈھول سمجھ کے اپنی من مرضی شروع کر لئی، دف ہو رہے تے ڈھول ہو رہے، تو انہوں نے دسنا ہی کیوں سی؟ وہ ساڈے ماشاءاللہ ہے ہی پٹھے پاؤن والے سی، دسنا ہی نہیں۔ ہر مسئلہ ہر ایک نو جنوں سمجھ نہ آوے نہیں دسنا۔ عبداللہ ابن عباس فرماندے نے کہ لوکاں نو او گل بیان کرو جنوں او جان دے نے۔ کیا تسی یہ کہندے ہو کہ اللہ رسول دی تکذیب کیتی جائے؟ اج کسی نے حدیث سنائیے نہ کہندا او بڑیاں حدیثاں سنیاں نے، تہاڈیاں اپنیاں حدیثاں نے، تہاڈے اپنی مولوی حدیثاں کر لیندے نے، یہو جے جاہل نال متھا لان دی لوڑ کی ہے؟ ایک واری دس دو، باقی ہدایت اللہ دے قبضے قدرت اندر ہے، سمجھ آنی ہوگی تے آ جائے گی۔ اور تے پانی چ مدانی پہ کے مناظرہ مجادلہ بحث تو تکرار، پھر پتہ نہیں ہوندا عالم کیڑا تے جاہل کیڑا ہے۔ کئیاں لوکاں نے انیاں ولیاں دیاں کرامتاں تے انے کچھ بیان کر دیتا، سانو سمجھ نہیں آندی پہ اللہ دی تعریف کر رہے نے کہ بندے دی تعریف کر رہے نے۔ تو میرے محترم پیارے بھائیو، اس واسطے حکمت اور دنائی دے نال توحید دی، اللہ دی بندگی دی، عبادت دی دعوت دینا اللہ دا سب نو بڑا حق بندیاں تے اے ہے کہ او دی عبادت کیتی جائے۔ اللہ پھر دے بدلے جزا کی دے گا کہ انہوں جہنم دے عذاب چ نہیں بھیجے گا۔ یہ بھی اللہ دی مشیت تے موقوف ہے۔ جڑے گناہگار نے، مسلمان نے، توحید والے نے، اللہ چاہے تے انہوں نے معاف کر کے جنت چ بھیج دے، چاہے تے جہنم دے اندر سزا دے کے پھر جہنم چ کڈ کے جنت چ بھیج دے۔ اللہ نے فرمایا میں شرک معاف نہیں کرنا، باقی جو چاہواں معاف کر دینا ہے۔ تو لیکن ہمیشہ جہنم دے اندر کافر مشرک رہے گا، او مسلمان کلمہ پڑھن والا توحید والا او جہنم دے اندر ہمیشہ نہیں رہنا۔ آخری جنتی جن نکلنا، انہوں بھی اس دنیا نالوں 10 گنا وڈی اللہ نے جنت دینی ہے۔ اللہ عمل دی توفیق۔ بڑی ہی علمی عملی گفتگو فرما رہے تھے مقرر شان حضرت مولانا یوسف ربانی صاحب حافظہ اللہ تعالی۔ اللہ تعالیٰ نے مکمل صحت و عافیت عطا فرمائے۔ اب انشاءاللہ آخری اور خصوصی خطاب کا آغاز ہونے والا ہے۔